عاشق بھی آندے ایکو زیادہ سفر نہ کرنا پو زمین کٹھی تھئیے اللہ دا کامل ولی سفر کریں دا کریں دا کریں دا جب پہنچے سونے دی نگری دے اندر حضور دے پاک شہر دے اندر او شہر جیویں علامہ صاحب فرمیندے بیان جنیاں قسمہ خدا قرآن چاٹن جب پہنچے آئے ایویں چلدا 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 لوگوں کرے پوچھے سی دروازہ نبوت کتھاں اے حضور دے غلاموں جب سرکار دے درے دولت گئے دروازے تے دستک دتی سی اندروں آواز اے کون آ کے تعارف کرویندن یمن دی دھرتی تو آیا اویس بن عامر یمنی میرا ناں اے سونے دا دیدار کرن کتے آیا اندروں آواز اے سرکار دا گھر موجود نہیں حضور سفر دی حالت چرن بل اون ٹائم نے کیفیت ہوندی اے نبی سہی جب سفر تے ونجے نا اگر حضور رات دا آونا ہویا صحابہ سویرے اطلاع دے دیندے ہن جو اج شام کو نبی سہی آوے سن اگر حضور سویرے آونا ہویا شام کو صحابہ اطلاع دے دیندے ہن جو سویرے پاک نبی سہی آوے سن کیونکہ حضور دے صحابہ استقبال واسطے جناب والا راہ مال کھڑ دے ہن دیدار دی تڑا پوندی اے حضور دے غلاموں اے جوان آیا اے پتہ چلے حضور سفر دے اطلاع ملی جو صحیح شام کو تشریف کے ناظر جب سنیے سی آباد زارو قطار رو پیا ہے رونے رونے بس نہیں کریں گا رونگا ہویا واپس والدہ آنے کوئی جو پچھے ہمت نہیں جو کی میں جواب دیوا کوئی پچھے ہمت نہیں جو کی میں درد سناوا رونے رونے جوان واپس آیا ہے جدہ گھر پہنچے آکے کیفیت دا سیز اور جڑا اے عشق والا جملہ میں پڑھنا چاہنا بیڈو اے واپس مڑے آئے سفر دی حالت جوڑا ہاں اڈو شام تھئیے نبی سی گھر تشریف گھرنا ہے حضور جدہ دروازے تو اندر داخل تھیون لگن میرے پاک نبی مسکرا کے فرمیندر عائشہ اللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری یا اللہ عائشہ آج کوئی آیا ہا جی سنا ہے کہ آیا ہا مسافر ہے یمن دی دھرتی تو آئے نا اویس بن عامر یمنی دسیں دہا تے آخر میں سائیں دا دیدار کرن کتے آیا اساں دسے جو حضور سفر تے انتظار کرو شام کو تشریف گھننا سا وہ کہ میں انتظار نہیں کر سکتا مجبوری ہے میں کہیں دا بدھا ہویا ہاں آنکھوں سبحان اللہ میں انتظار نہیں کر سکتا روندا ہویا واپس ول گئے میرے پاک نبی سرکار تھی گھر تے تشریف فرما ہیں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ بڑی دور تو شدہ آیا ہا لیکن اتنا تو ہوے اساں ہون دے نال ڈاڈا پیار کرنے ہیں او سارے نال ڈاڈا پیار کرنے ہیں کچھ بولو سبحان اللہ اللہ اکبر میرے پاک نبی دے غلاموں توجہ کرنی حضرت اویس بن عامر یمنی جب اپنے وطن دوروں دے ہوئے واپس پہنچن کوئی مجنوں سدے دے کوئی دیوانہ سدے دے کوئی پتھر مرے دے کوئی روڑے مرے دے کوئی کیویں ستے دے کوئی کیویں ستے دے حضور دے غلاموں جوان جڑ ویلے جنگل دے وچ ڈنگر چراون کتے ونیا ایویں بیٹھا ہویا شاہ صاحب رنگن میں دعا پڑھنی ہے محبت برا جملہ ہے توجہ کرے سو ایو ہوا دا کھاوا جو آویا جھونکا جو آویا اٹھوں کر یمن دی دھرتی تے بہ کے مدینے دو منہ کرواویا پکار کے آکھیا اے ہوا اے میرے کن ٹھیک ویندی پئی ہے جڑا میرے سائیں دے در تے وئی ہے میرا پیغام تا سناوی چا کیڑا پیغام ہے میں اوے ایک جنگل نبھا
مدینے خوش وسد اے نیوی پوچھدا حال اوئے جسم زخم خون چل پے رو کے آدر میں تو کو اے نہیں آدھا میں کو پتھر نہ مارو لیکن اتنا ضرور آدھا نوکیلے پتھر نہ مارے کرو جدا پتھر چنجیلے مرے دے وے میرا جسم زخمی تھی وے دے اودے وچو خون نکل دے سارا وضو ترٹ وے دے اسائی زبان نال یار دا ذکر کرنا ہوں دے اسائی زبان دے نال یار دی تعریف کرنی ہوں دی ہے مسلمانوں بس گل مکاوا اپنے وقت دی حدود جرائے کے گل پوری کرنی ہے سرکار دے غلاموں وقت ہویا میں مضمون مزید پڑھا لیکن وقت اجازت نہیں دینا میں ٹائم دا پابند اللہ اکبر میرے نبی دے غلاموں اپنی محبت دے رنگ دکھے دا بیٹھے بل شان اے ملے مقام اے ملے ایک او بھی وقت آئے میرے پاک نبی فرمائے عمر جی آقا علی جی آقا حضور نے اپنا چھپا مبارک پیش کیتے فرمایا سر ایک یمن دی دھرتی دا عاشق اے او تو کو ملسی ملاقات تھی سی تو دے نال یو چھپا مبارک سادا او کو بن کے تحفہ چا دیوائے او کو کھائے سائیں سلام وی دے دے ار حضور فرمین دے ار میری امت دی بخشش دی دعا چا کرائے ہن ڈٹا حضور زہری طور تے زہری سر مبارک دی اکھن دے نال حضور نے بھی نہیں ڈٹا حضرت اویس کرنی بھی پاک نبی کو نہیں ڈٹا لیکن عشق دی بات ہن دیکھو صحابہ کرام دا عقیدہ دیکھو عمر سائیں تے علی سائیں ایویں ہاتھ جوڑ کے اد آقا سگو کوئی نشانی تے دیو کیویں گلے سو کیویں تلاش کرے سو حضور دے غلام اے جو ظفر صاحب دے کلام اٹھئے او کیا دے میرے پاک نبی سرکار دے غلام اونے او مندر پیش کیتے حضور نے کیا فرمایا تو ہے عمر علی و میڈیا جی بسم اللہ سلامت ہو اللہ تہاڈی محبت سلامت رکھے گل کرتا ہو سی خرکا نل پٹکا جو عرفات کا میدان ہے حضرت عمر سائیں تے حضرت علی پاک دی ملاقات تھئی ہے حضرت اویس کرنی لجپال نال تے او تحفہ پیش کیتے نے ہن ای جملے تے توجہ کرے تو ہاں ہر خوشی مک گئی تقریر آخری بات ہے جڑا ملاقات تھئی ہے حضرت علی پاک تے عمر سائیں او جبہ سرکار دا پیش کیتے سلام پیش کیتے نے تے ایویں گال مہار ٹر پئی ہے حضرت اویس کرنی پاک ڈٹھے دوہیں صحابہ کرام بل ہیں سونا اگر ناراض نہ تھی وہ تا ایک سوال کرن چاہتا آپ نے فرمایا جی پوچھو سونا اے دسو حضور دی داڑھی مبارک دے وچ چٹے وال کتنا
اور عمر سہی علی سہی کو ڈٹھے علی سہی عمر سہی کو ڈٹھے گال تا ڈاڑھی ہے سونا تو آپ کو کیویں پتہ ہے تساں کیوں یہ سوال کرنے پئے حضور نے فرمایا تساں ٹھیک ہے حضور دے قرب حضرت ویسے کرنی سہی فرمایا تساں حضور دے قرب وچ رہندے وے تساں ہر وقت حضور کو دل دیاں اکھ نال ہی دیکھدے وے سر دیاں اکھ نال ہی دیکھدے وے لیکن اساں دور رہ کے جدن وی یار کو دیکھدے ہیں اساں دل دیاں اکھ نال دیکھدے ہیں محبت اللہ میری حاضری قبول و منظور فرماوے زندگی باقی ملاقات باقی فقیران عیشتا کر چلے صدا خوش رہو دعا کر چلے وما علینا الا البلاغ کی میں 2 منٹ واسطے میں تو گزارش کرنا چاہنا